آمینہ دے لال علیہ السلام ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے حجرہ پاک دے اندر آقا تشریف فرمان پیارے پیغمبر علیہ السلام جلوہ افروز نے دروازہ کھٹکھٹایا گیا. کون آیا جی؟ سونے ہو باہر جناب ابو بکر آئے نے رضی اللہ تعالی عنہ اور حضرت ابو بکر دی بیٹی دا کارے یعنی نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ تے جناب صدیق اکبر دی لخت جگر آپ جناب ابو بکر نو اجازت دیتے فرمایا اجازت دے دیو اندر آ جان. حضرت ماں جی عائشہ فرماندیا نے میں ایک عجیب چیز دیکھی ہے نبی علیہ السلام دی ران مبارک تو ذرا کپڑا پیچھے ہٹیا جی میں گھر دے اندر اپنے گھر اندر بندہ بڑی بے تکلفی نال بہندا کھلوندا ہے فکر نہیں ہوندی. پیارے پیغمبر علیہ السلام بے تکلفی نال تشریف فرمان ابو بکر آئے تے حضور علیہ السلام اسی طرح بیٹھے رہا اجے بیٹھے ہی نے تے دروازہ کھڑکیا. کون آیا؟ حضور جناب عمر آئے نے فرمایا اجازت دے دیو اندر بولا لو. جناب عمر آ گیا. ماں جی فرمان دیا نے آقا اسے حالت اندر اسے انداز اندر تشریف فرمانے اجے ابتدائی گلاں باتاں ہوئی ہی نے تے باہر دروازہ کھڑکیا. کون آیا؟ سونے و جناب عثمان آئے نے تے میرے آقا علیہ السلام جلدی نال اپنا کپڑا مبارک جلدی نال اپنی چادر مبارک درست فرما لیندے نے تے سیدھا پدرا ہو کے جویں بندہ بہندا نا میرے آقا علیہ السلام بیٹھ گیا. فرمایا ہن عثمان نو بلا لاؤ. جناب عثمان آئے جناب ابو بکر جناب عمر پیارے عثمان گلا باتا ہوئیاں واپس چلے گا. ماں جی عائشہ نبی پاک علیہ السلام نو عرض کر دیا نے اللہ دے پیارے نبی جی میں ایک بڑی عجیبی گل ویکھیے میرے ابو جی ابو بکر آئے تساں اجازت دے دیتے آپ دی ران مبارک تو کپڑا ذرا ہٹیا سے. اللہ دے پیارے نبی جی تسی اونجی تشریف فرما رہے سونےوں پھر جناب عمر آئے تسی اس حالت دے اندر بیٹھے رہے تے جناب عمر نو اندر آن دی اجازت دیتے تے سونےوں جدو عثمان آئے نے تسی جلدی نہ سیدھے پدرے ہو کے بہ گئے ہو کپڑے شپڑے اپنے کنج کے بیٹھے ہوتے پھر عثمان نو بلایا. حضور وجہ کیے آپ فرماندے نے عائشہ عثمان اوے جدے تو آسمانہ دے فرشتے بھی حیا کر دینے. عثمان ہوئے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دینے. جے میں اس حالت دے اندر بیٹھا رہندا عثمان ایڈا شرمیلا عثمان ایڈی حیا والا جو گل کہن واسطے آیا سی گل نہیں سی کہہ سکنے شرم و حیا دی وجہ تو اپنا مدعا نہیں سی بیان کرنا. یعنی میں حیا ویکھاں تے جناب عثمان دے کہ جدے کولوں اللہ دے ملائکہ حیا کر دینے